تسیں جس دم حکم کیتا، اس ویلے یوسفا جلدی آوے۔ کھانا در و رکاب شتابی کر کے، آکھے نبی ربانا۔ تے جس دم کھانا او کھاون لگے، راوی ذکر لیایا، اچن اچیت رویل انہاں تھی اتاں دھیان اٹھایا۔ سب تصویراں اس دے تائیں نظر برابر آئیاں۔ جوں کر حضرت یوسف نال دوباروں آپوں آپ لکھائیاں۔ تے اول شکل یعقوب نبی دی نظر پئی۔ اس تائیں۔ اول شکل یعقوب نبی دی نظر پئی اس تائیں، رخصت کر کے یوسف تائیں تے دیندا کھلا دوائی۔ والد صاحب یعقوب علیہ السلام جس وقت اپنے بچیاں نوں الوداع کردے نیں اور اس درخت ہیٹھ کھلے، او تصویر لگی اس کمرے چ، اس تے جس لے نظر پئی، جیوں کر اے یعقوب نبی او پاک حبیب سچا، اے جنگل یوسف، اے یوسف جنگلاں ول ٹریا کھیڈن ساتھ بھراواں۔ اے یوسف سب نال محبت بھائیاں موڈھے چایا۔ اے جنگل جس اندر جا کر پکڑ زمین پٹکایا۔ ہاں، اے رویل یوسف دا بھائی جس نوں خوف نہ آیا، جس نے سب یوسف دا کھانا کتیاں اگے او پایا۔ تے جوں کر شربت ڈولیا سی جوں کر جھڑکاں او دیندا، نال دیوار برابر دسے اوسے طرح او کریندا۔ تے جنگل جس اندر یوسف رو رو منگدا او پانی، مڑکو مڑک پانیوں پانی ترسے جان نمانی۔